بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، ذوالفقار علی بھٹو دی کامیابی دی مڈھلی وجہ صرف اور صرف لوکائی نال جڑت سی۔ اوہ اجیہا سیاسی دماغ سی جیہڑا چنگی طرح سمجھدا سی کہ اصل طاقت کتھے وے، اس طاقت نوں کیویں ورتنا اے تے کنہاں لوکاں دے خلاف کھلونا اے۔ بے شک بھٹو صاحب دیاں بہت ساریاں کوتاہیاں وی سن، اوہناں دی شخصیت وچ بڑے جھول وی سن، لیکن تسی جد وی عوامی لیڈراں دی درجہ بندی کرو گے تے تہانوں بھٹو سب توں اگے وکھالی دیوے گا۔ جیہڑیاں شخصی خامیاں اوہناں دی شخصیت دا حصہ سن، اوہناں توں ہزار گنا ودھ برائیاں اوہناں دے مخالفاں وچ سن۔ ہن کوئی شخص نہ تے مکمل چنگا ہو سکدا اے تے نہ ہی بھیڑا۔ سانوں انج ہی اپنے رشتے دار، بھین بھرا تے ماپے برداشت کرنے پیندے نیں۔ ذوالفقار علی بھٹو جد تک زندہ رہے، اوہناں دی مقبولیت وچ گھاٹ نہیں آئی۔ اوہناں دی سیاست دا مزاج چونکہ عوامی تے حزب اختلاف والا سی، سو جد اقتدار توں دور ہوئے تے جیہڑے لوک مایوس ہو چکے سی، اوہ اک واری فیر بھٹو صاحب دے پچھے آن کھلوتے۔ جیہڑی تحریک ضیاء دور وچ چلی، اوہدیاں مثالاں دنیا بھر دتیاں گئیاں۔ لوکاں نے آزادی اظہار توں لے کے مڈھلے حقاں تیک لئی مظاہرے وی کیتے تے تکلیفاں وی برداشت کیتیاں۔ میں ایہہ گل مزید کردا جاواں کہ میں بذات خود ضیاء دور دی جیل کٹی اے۔ اسی ہر سختی تے مشکل بڑی ہمت تے جرات نال برداشت کیتی۔ ایہدی وجہ بھٹو دا عشق نہیں سی، اوس نظریے نال جڑت سی جیہڑا سانوں بھٹو دے ذریعے ملیا۔ ایہو وجہ اے کہ جد بھٹو نوں پھاہے لایا گیا تے لوک نظریے دے پابند رہ کے بینظیر بھٹو دے نال جڑ گئے۔ اوہناں نوں امید سی کہ جیہڑے خواب بھٹو دے ذریعے تعبیر نہیں ہو سکے یا فیر قدرت نے بھٹو نوں اینی مہلت نہیں دتی، اوہناں خواباں دی تعبیر سانوں بینظیر دے ذریعے ملے گی۔ بی بی نے وی اوسے طرح جلسے جلوس تے مزاحمتی سیاست دا رنگ جمایا، جیویں بھٹو صاحب دی سوچ ہوندی سی۔ ضیاء دور دے گھٹن زدہ ماحول دے اکتائے ہوئے لوک بی بی دے قافلے وچ رلتی ہو گئے۔ اوہ لوک جنہاں نے بھٹو دا ساتھ دتا سی، اوہدے نال ہی سن۔ اک ہور اضافہ نظر آیا، اجیہے لوک جنہاں نے اوکھے ویلے پیپلز پارٹی دا ساتھ چھڈ کے مخالفت شروع کر دتی سی، اوہ وی دوبارہ جیالے بن گئے۔ ایہناں دے نال نال بہت سارے اجیہے بدبخت وی پیپلز پارٹی وچ آ گئے، جیہڑے ضیاء الحق کابینہ دا حصہ رہے سن، جیہڑے ضیاء الحق دا ناجائز ریفرنڈم کرواؤن لئی کمپین کردے رہے سن۔ جیکر ایہہ کارکن دے روپ وچ آؤندے تے ست بسم اللہ سی۔ برا اودوں ہویا جد ایہناں لوکاں نوں قیادت دا درجہ دے دتا گیا۔ جیلاں کٹن والیاں دے سر اتے ایہناں خود غرضاں تے بدکاراں نوں فٹ کر دتا گیا، جنہاں بھٹو دی مخالفت وچ ضیاء دے ہتھ مضبوط کیتے سن۔ جیہڑا جینوئن جیالا سی، اوہنوں بینظیر بھٹو دی ایہہ پالیسی ہرگز پسند نہ آئی۔ اوہ مسلم لیگ ول تے نہیں سی جا سکدا، کیوں جو مسلم لیگ نے ضیاء الحق نال رل کے اس ملک دے نال نال سیاسی شعور دا وی قتل عام کیتا سی۔ جینوئن کارکن خاموش ہو گیا۔ اوہنے فصلی بٹیریاں لئی جگہ ضرور چھڈی، پر بینظیر بھٹو دی مخالفت نہیں کیتی، کیوں جو اوہ جاندا سی کہ بی بی توں بہتر کوئی ہور قیادت اس ملک وچ میسر نہیں۔ ہاں، اک بندہ اجیہا ضرور سی جیہڑا بی بی توں بہتر قائد ثابت ہو سکدا سی۔ اوس لیڈر دا ناں مرتضیٰ بھٹو سی۔ جیالیاں نوں اوہدے وچ بھٹو دا عکس وکھائی دیندا سی۔ اوہ اجیہا درویش بندہ سی جیہڑا عام کارکن دے نال رابطے چ رہندا سی، اوہدے دکھ وچ شامل ہوندا سی۔ جد کوئی کسے ماڑے دے حق اتے ہتھ پاؤندا تے مرتضیٰ بھٹو آپ ہتھ جھٹکدا۔ جس تیزی نال مرتضیٰ بھٹو نے مقبولیت حاصل کیتی، ایہہ بہت ساریاں طاقتاں لئی قابل قبول نہیں سی۔ خاص طور تے اوہ طاقتاں جیہڑیاں پیپلز پارٹی دے وچ موجود ہو کے وی بھٹو دے نظریے نوں اپنی سوچ نال ہم آہنگ نہیں سی رکھ سکدیاں، یا دوجے اکھراں وچ ایہہ لوک جیہڑے بھٹو دی سوچ دی آڑ وچ در حقیقت اپنے مفاداں لئی اس جماعت دا حصہ بنے، تے دوجے پاسے جیہڑے لوک پیپلز پارٹی دی مخالفت والی سیاست کر رہے سن، اوہناں نوں وی چنگی طرح سمجھ آ گئی سی کہ ساتھوں پہلاں ہی بی بی نہیں سانبھی جا رہی، بھٹو دا پتر آ گیا تے فیر ملکی سیاست ایہناں دوہاں دا طواف کرے گی۔ میں نہیں جاندا یا میں اس بارے رائے دین توں گریز کردا ہاں کہ مرتضیٰ بھٹو نوں کیوں قتل کیتا گیا، اوہدے قتل وچ کون لوک شامل سن، اس عظیم سانحے دا فائدہ کیہنوں ہویا۔ بہرحال، ایہہ ضرور آکھاں گا کہ جس دن مرتضیٰ بھٹو دا قتل ہویا سی، اوس دیہاڑے بے نظیر دی ادھی سیاست وی نال ای مر گئی سی۔ باقی بچی ہوئی ادھی سیاست نوں قتل کرن دا منصوبہ وی بن گیا سی، جس منصوبے نوں 2007 وچ مکمل کیتا گیا۔ بے نظیر بھٹو بہت ذہین سیاستدان سن۔ اوہناں نوں پتہ سی کہ کس ویلے کیہڑی گل کرنی اے تے کدوں کسے نال اتحاد کرنا اے۔ بے نظیر بھٹو نے ہمیشہ بہترین سیاست کیتی، پر جیہڑی اوہناں دی سب توں وڈی تے فاش غلطی سی، اوہ اپنے آپ نوں سندھ دی دھی آکھنا تے اوس پنجاب توں دور ہو جانا جیہنے بھٹو نوں لیڈر بنایا سی، جس پنجاب نے ہمیشہ پیپلز پارٹی لئی قربانیاں دتیاں، بھٹو دا جھنڈا اچا رکھیا تے اوس نظریے نوں لے کے ٹریا جیہڑا ذوالفقار علی بھٹو دی سیاست دی جان سی۔ بے نظیر بھٹو نے پنجاب دے بارے اجیہی رائے اختیار کر لئی جیہدے وچوں پنجابیاں نال بغض دی بو آؤندی سی۔ کسے نوں چنگا لگے یا مندا، بے نظیر بھٹو اپنے آپ نوں قومی لیڈر دی تھاویں قوم پرستی دے روپ وچ پیش کر رہیاں سن۔ جد وی اقتدار وچ نواز شریف آیا، بے نظیر بھٹو تے اوس ویلے دی پیپلز پارٹی نے پنجاب دے خلاف اجیہی بیان بازی کیتی جیہدے پاروں عام پنجابی دے نال نال مخلص جیالا وی متنفر ہو گیا۔ پیپلز پارٹی دی بربادی تے ایہدے نال نال پنجاب توں دوری دا سبب زرداری سیاست تے ہے ای سی، پر ایہدا مڈھ بی بی شہید نے آپ بن چھڈیا سی۔ پنجاب دے حقاں دی گل کرن دی تھاویں پنجابیاں نوں نچوڑ کے اک خاص صوبے دی سیاست نوں زندہ رکھیا گیا۔ میرے جیہے لوک جیہڑے پروگریسو سوچ دے حامل سن، اوہناں نے بے نظیر بھٹو دیاں ایہناں سیاسی سوچاں پاروں جماعت توں دوری اختیار کر لئی۔ میں بی بی the بہت وڈا قدردان ہاں۔ بی بی نے وی مینوں بڑی عزت بخشی۔ مینوں مساوات اخبار نوں دوبارہ زندہ کرن دی دعوت دتی گئی۔ ایہدے نال نال ہور وی کئی سنیہے گھلے، پر میرا سن 93 مگروں اجیہا جی کھٹا ہویا کہ میں مکمل طور تے صحافت نال جڑ کے رہ گیا۔ صحافت وی اوہ جیہڑی میری ماں بولی وچ گل کردی سی۔ میرا نظریہ سیاسی توں صحافتی ہو گیا تے میں ہر معاملے نوں ایسے عینک نال ویکھنا شروع کر دتا۔ اج جد میں پرت کے ویکھدا ہاں تے سمجھ آؤندی اے کہ سیاست یا اقتدار دی ہوس اینی بے رحم اے کہ اوہ اجیہے رشتیاں نوں وی اہمیت نہیں دیندی جیہڑے روحاں نال جڑے ہوندے نیں۔ پیپلز پارٹی جدوں اقتدار دیاں غلام گردشاں وچ گم ہو کے رہ گئی تے ساڈے ورگے درویشاں نے وی اپنیاں راہواں وکھریاں کر لئیاں۔ اج وی نظیر دے اسیر بہت سارے اجیہے سیاستدان پیپلز پارٹی دی گل کردے نیں۔ مینوں اوہناں دی قدر اے، اوہناں اتے مان وی اے، پر دکھ اس گل دا اے کہ جد وی اقتدار تے اختیار دی گل آؤندی اے تے میرے مان جوگ سنگی کدھرے وکھالی نہیں دیندے۔ بہرحال، میں سدھے تے صاف اکھراں وچ آکھاں گا کہ پیپلز پارٹی نے اوس دن اپنی سیاسی قبر پٹ لئی سی جد اوہنے ایہہ فیصلہ کیتا سی کہ میں صرف اور صرف سندھ دے حقاں دی محافظ ہاں۔ ایہدا مجرم کون اے، تسی آپے لبھ لو۔ پر ایہہ گل یاد رکھنا کہ تاریخ لئی نہ تے کوئی مقدس ہوندا اے تے نہ ای کسے نال رعایت کیتی جاندی اے۔ متر پیاریو، کل اسی پیپلز پارٹی دی موجودہ سیاست بارے گل کراں گے، اس بارے وچار سانجھے کراں گے کہ اوہ کیہڑیاں مجبوریاں نیں جنہاں اک عوامی جماعت نوں اوس دائرے دا مسافر بنا چھڈیا جیہڑا اخیر اوتھے آن مکدا اے جتھوں اوہنوں شروع کیتا جاندا اے۔ اس دعا نال اجازت دیو کہ رب سوہنا ساڈے دیس پنجاب نوں ہمیشہ سلامت رکھے، ایہدے دشمناں نوں تباہ و برباد کرے تے ایہدے خلاف سازشاں کرن والے ہمیشہ ذلیل و خوار ہون۔ کل فیر گل بات ہوئے گی۔ اجازت دیو، رب راکھا۔